السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی وسیب چینل تے آون دا بے حد شکریہ۔ میں ہاں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اور جناب، اج میرے نال شخصیات جیہڑی موجود نیں، جیہڑے کہ میرے دوست وی نیں اور بہت بڑا نام ہے جناب، تے میں سوچیا کہ اوہناں دے نال تہاڈی گفتگو وی کرائی جاوے۔ اور قاری جیہڑے میرے سجے ہتھ تے بیٹھے نیں اینڈ والی جگہ تے، اوہناں دا نام ہے قاری محمد ہاشم علی ظہوری صاحب، اور 23-4L ضلع اوکاڑہ دے نال اوہناں دا تعلق ہے، اور بڑے ہی شفیق اور اچھے انسان نیں، اور اس توں وڈی گل ایہہ کہ ساڈے دوست نیں۔ اور جناب، جیہڑے اوہناں دے ارلی سائیڈ تے نال بیٹھے نیں جناب بھائی ظفر احمد صاحب، ایہہ وی 23-4L ضلع اوکاڑہ دے نمبردار نیں، اور نمبردار وی نیں اور اچھے انسان وی نیں، اور دوسرے نمبر تے عاشق رسول نیں۔ اوہناں نے پروگرام وچ تشریف لیائے، بڑا ہی چنگا لگا، اللہ پاکستان عطا فرماوے۔ چلدے آں جی بلا تاخیر، بغیر کوئی ٹائم ضائع کیتیاں، قاری ہاشم علی ظہوری صاحب دی طرف۔ اوہناں کولوں تلاوت کلام لارہب دے نال اج دے اس پروگرام دا کردے آں آغاز۔ تے انشاءاللہ تعالیٰ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے، تہانوں بہت ہی زیادہ مزہ آئے گا۔ قاری محمد ہاشم علی صاحب دی جدوں تسی آواز سنو گے، انشاءاللہ تعالیٰ تسی محظوظ ہووو گے۔ آؤ جناب، چلیے قاری محمد ہاشم علی ظہوری صاحب دی طرف۔ جناب چلیے ظہوری صاحب ہاشم، جناب چلیے ظہوری صاحب ہاشم، جناب چلیے ظہوری صاحب ہاشم، جناب چلیے ظہوری صاحب ہاشم۔ ٹھیک ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين. وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. والتين والزيتون وطور سينين. وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم۔ میں نے آپ کے سامنے سورۃ التین کی آیات تلاوت کی ہیں 30ویں پارے میں سے، اور جن کا ترجمہ یہ ہے، اللہ کے پاک نام سے شروع کرتا ہوں جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ ارشاد باری تعالیٰ ہے، انجیل کی قسم اور زیتون کی اور طور سینا کی اور اس عظمت والے شہر یعنی مکہ معظمہ کی کہ ہم نے انسان کو بہترین سانچوں میں ڈھال کر بہترین صلاحیتوں کے ساتھ پیدا کیا ہے، اور پھر رفتہ رفتہ اس کی حالت کو بدل کر پست سے پست کر دیا۔ مگر وہ لوگ جو ایمان لائے اور نیک عمل کرتے رہے، ان کے لیے بے انتہا اجر ہے۔ تو پھر اے آدم زاد، تو جزا کے دن کو کیوں جھٹلاتا ہے؟ کیا اللہ سب سے بڑا حاکم نہیں ہے؟ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ لگیاں دی لج نبھانی سرکار جاندے نیں۔ عربیا لجپالا، عربیا لجپالا، عربیا سلطانا، عربیا سلطانا۔ بعد رب دے سب توں اچیاں، بعد رب دے سب توں اچیاں تیریاں نیں شاناں۔ عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا۔ چم کے تلیاں عرض کیتی، جھک کے جبرائیل نے۔ چم کے تلیاں عرض کیتی، جھک کے جبرائیل نے۔ رب تیرا اج میزبان ہے، رب تیرا اج میزبان ہے، رب دیا مہمانا۔ عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا۔ اک میری نکڑی جہی آقا عرض ہو جائے قبول۔ اک میری نکڑی جہی آقا عرض ہو جائے قبول۔ در تیرے تے تا حیاتی، در تیرے تے تا حیاتی ہو جائے آنا جانا۔ عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا۔ بعد رب دے سب توں اچیاں تیریاں نیں شاناں۔ عربیا سلطانا، عربیا سلطانا۔ تیرے صدقے ہاں میں سب کجھ، تیرے بن میں کجھ نہیں۔ تیرے صدقے ہاں میں سب کجھ، تیرے بن میں کجھ نہیں۔ تیری نسبت نال وسیا، تیری نسبت نال وسیا دردی دا کاشانہ۔ عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا، عربیا سلطانا۔ بعد رب دے سب توں اچیاں تیریاں نیں شاناں۔ عربیا سلطانا، عربیا سلطانا۔